چند گزارشات پڑھے گوش گزار کرنی نے سرنامہ کلام دے اندر آیت کریمہ میں پڑھی رب کریم نے فرمایا لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا، البتہ تحقیق اللہ نے مومنہ تے احسان کیتا انہاں وچ شانہ والا رسول بھیجیا۔ جنہوں گوڑیاں دی پیڑ ہے وہ باوے گوڑے پھڑ کے بہ جائے، جنہیں گوڑیاں تکلیف نہیں ہے وہ گوڑے چھڑ کے ذرا عزت نال سبحان اللہ ماشاءاللہ ناشتہ کر کے آئے ہو سارے، ذرا تھوڑی جی آواز تے کڈو نہ میرے کنہ تک تے آئے نہ اونچا بولو سبحان اللہ ماشاءاللہ۔ پہاڑاں والے لوگ بڑے مضبوط ہوندے نے، تساں ایویں کمزور بن کے بہ گئے ہو، اتنے تے سست ساڈے شہراں دے لوگ نہیں ہوندے جتنے تسی ماشاءاللہ اتنے مضبوط اور اچھی فضا وچ رہ کے بھی تساں سست بڑے بیٹھے ہو، اونچی بولو سبحان اللہ۔ اللہ سلامت رکھے۔ احباب اللہ دے احسان بڑے، انہیں انسان بڑھایا، اپنے حبیب دی امت بڑھایا تے کلمہ پڑھن دی توفیق عطا فرمائی۔ اس تو علاوہ بھی انہیں بے شمار احسان، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اون دیاں نعمتاں گننا چاہو تے گن سکدے، تھوڑا اونچا چ بولو۔ رب کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، البتہ تحقیق اللہ نے مومنات بڑا بڑا احسان کیتا، انہاں میں شانہ والا رسول بھیجیا۔ یا اللہ اتنا بڑا احسان جتلایا، کیا یہی احسان ہے کہ اس تو علاوہ بھی احسان ہے؟ اللہ نے فرمایا احسان تے بڑے نے۔ یا اللہ کیڑے کیڑے، رب دا قرآن پڑھتے جاؤ تانوں نظر آوے اللہ نے کتنے احسان کیتے۔ اگر اس اپنی خلقت دے اعتبار نال اپنے آپ نو ویکھ لئیے، ساڈے اندر اتنے احسان ہے اللہ دا شکر ادا نہیں کر سکتے۔ اللہ فرمانا پیا هو الذی یصورکم فی الارحام کیف یشاء، وہی اللہ جڑا تہاڈیاں شکلاں بنانا ہے ماں دے پیٹاں دے اندر۔ ایک مقام تے فرمانا ہے الذی خلقک فسواک فعدلک، او تیرا اللہ جنے تینوں بنایا تے متوازن بنایا، جتھے کن لگنے نے اوتھے آنکھ نہیں لائی، جتھے پیر لگنے نے اوتھے ہاتھ نہیں لائے، جتھے باواں لگڑیاں اوتھے لتاں نہیں لائی، ہر چیز اللہ نے متوازن تے برابر برابر بنائی ہے۔ الذی خلقک فسواک فعدلک، او تیرا اللہ جنہیں تینوں بڑھایا تے متوازن بڑھایا، اس اللہ نے تینوں بڑھاون دی وجہ تو فرمایا ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تیرے رب نے فیصلہ کر چھوڑے آئے، کیڑی گل دا یا اللہ فیصلہ کر چھوڑے آئے؟ فرمایا فیصلہ ایسے گل دا ہو چکے آئے کہ عبادت اللہ دی کرنی ہے تے ماں پیو نال اچھا سلوک کرنا ہے۔ اے میرے مالک و مولا تیری عبادت کیوں کریے، ماں پیو نال اچھا سلوک کیوں کریے؟ تینا جواب بھی رب نے قرآن چ ملنا ہے۔ اللہ دی عبادت تے اس واسطے کرو انہیں تانوں بنایا ہے، تانوں بنا کے فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا، دو میں طاقت تیرے اندر رکھ چھوڑیا۔ پھر هُوَ الَّذِي اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا، اللہ وہی ہے جڑا تانوں ماواں دے پیٹاں چوں کڈ کے باہر لے آندا ہے، ایسی حالت وچ کہ تانوں کسے چیز دا پتہ نہیں ہوندا، تانوں نہیں پتہ تساں جٹ ہو کے گجر ہو، ملک ہو کے ارائی ہو، سید ہو کے افغانی ہو، تانوں کسے چیز دا پتہ نہیں۔ اللہ فرماتا ہے میں تینوں ایسے حالت وچ ماں دے پیٹ تو باہر لے آندا ہے۔ وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ، شیر بھی میں پڑھا گا پر قرآن سن کے بھی سبحان اللہ کدی کہہ لیا کرو۔ شیر میاں صاحب دے اتے سبحان اللہ آکھے قوم باوے نہ آکھے، لیکن رب دے قرآن دا حق کے نو سن کے آکھا جائے سبحان اللہ۔ اللہ فرماتا ہے وَجَعَلَ لَكُمُ السَّمْعَ وَالْأَبْصَارَ وَالْأَفْئِدَةَ، او اللہ جنہیں تواڈے واسطے سماعت
کن بڑھائے تواڈے تانوں اکھاں عطا کیتیاں تانوں دل عطا کیتا کن سن کے بولے کہ گل اچھی ہے کہ بری اکھ ویکھ کے دسے کم چنگا ہے کہ بندہ دل محسوس کر کے دسے کہ معاملہ اچھا ہے کہ برا یہ ساری چیزاں اللہ نے دے چھوڑی اتنی چیزاں دے کے احسان نہیں جتلایا لیکن ایک ایسی ہستی اللہ بھیج چھوڑی ہے جنہوں بھیج دے آئی تو فرمایا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ نے بڑا احسان کیتا مومنات انہاں میں شان والا رسول بھیجیا بندہ کہتا ہے میرے مالک و مولا ساڈے واسطے کی حکم ہے اساں تینوں پانا چاہنے ہاں تیرے تک پہنچنا چاہنے ہاں اللہ فرمانا ہے جے میرے تک آنا چاہنے ہو میرے تک پہنچنا چاہنے ہو لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ تواڈے واسطے بہترین نمونہ میرے حبیب دی زندگی ہے تو سب بچپن کیویں گزارنا ہے جوانی کیویں گزارنی ہے بڑھاپا کیویں گزارنا ہے گھر وچ کیویں رہنا ہے بیویاں نال کیویں رہنا ہے دھیاں نال کیسا سلوک کرنا ہے رشتہ داراں نال کی سلوک کرنا ہے یہ سب میرے مصطفیٰ نے عملی انداز وچ اپنے عمل کر کے دکھایا تاکہ دنیا نو پتہ لگے اے لجپال نے کردار نال بھی تبلیغ کیتی ہے گفتار نال بھی تبلیغ کی اج ملک صاحبان اپنی ماں دی آپ دے اندر جناب اعلی اتنا اہتمام کر کے دور و دراز دے علاقے دے اندر اتنا اہتمام کر کے میں نے لاہور تو بلایا ہے جی آؤ سانو ساڈی قوم نو ماں دی عزت تے عظمت دے حوالے نال اس قوم نو اپنی ماں دی عزت تے غربت دے حوالے نال پیغام دیو تاکہ لوگاں نو احساس ہوئے کہ ماں کتنی بڑی دولت ہے آؤ فقیر تانوں اے پیغام دیندا جاوے دنیا دی ہر ماں نو عزت ملی ہے میرے نبی دی ماں دا صدقہ اچھا بولو میرے نبی دی ماں دا صدقہ ہر ایک نو عزت ملی ہے میرے نبی دی اماں دا صدقہ حضرت اما حوا تو لے کے جناب عیسیٰ علیہ السلام دی اماں مریم تک کسے ماں نو مقام نہیں ملیا جو میرے تے تیرے نبی دی اماں نو ملیا ہے جنہوں اللہ نے نبیوں دا سرداروں دی گودی وچ روانہ فرمایا اچھا بولتا صحیح ہے میرے مصطفیٰ نے علاموں میرے رحمت عالم نے فرمایا الجنت تحت اقدام الامہات ارے جنت تو ماؤں کے قدموں کے نیچے ہے جنت کتے ہے ماؤں کے قدموں کے نیچے میرے مصطفیٰ کریم نے عمل بھی کر کے دکھایا دھرتی دے لوگانو ادب دے لحاظ عملی انداز دکھایا جس ویلے بی بی حلیمہ میرے سرکار دی بارگاہ میں چاہے تیرا تے میرا نبی چادر بچھا دینا ہے چادر بچھا کے رحمت عالم نے اس جگہ دے اتے لوگاں دے سامنے احترام کر کے دکھایا کسے پوچھیا حضور کا دے واسطے اتنی عزت اس مائی نے کپڑے پھٹے ہوئے اس عورت کی حالت غریب آلی میرے نبی نے فرمایا ہاذا امی بعد امی اے میری ماں تو بعد تجھی میری ماں حلیمہ اے تیرے تے میرے نبی نے دسے آیا جے اگر ماں دودھ پلاوڑ والی ہوئے رضائی اما ہوئے اس ماں دی بھی بڑی شان ہو دی ہے پھر اس ماں دے کیا کہنے جنہیں تو 9 مہینے اپنے پیٹ دے اندر رکھے آئے جنہیں بہت دا مزہ چک کے بہت دے برابر دیا تکلیفہ اٹھا کے جنہیں تینو جنم دیتا ہے اتنی عذیت اٹھا کے تینو جنم دیتا ہے میرے مصطفیٰ نے فرمایا ماں پیو دا چہرہ تکڑا ایک واری نظر پاؤ اللہ مقبول حج دا ثواب عطا فرما دے میرے سرکار دے علماء میرے مصطفیٰ نے حلیمہ پاک واسطے چادر بچھا دیتی میرے نبی عمرت القضاء دے موقع تے جلوہ گر ہو رہے رحمت اللہ العالمین نے قبر میں کی میرے سرکار نے سواری روکی ہے سواری روک کے میرا نبی تھلے تشریف لے آیا اس قبر دے اتے میرے تے تیرے نبی اتنی دیر کھڑے ہو کے روئے کہ حضور دی داڑھی تو آنسو ٹپک دے پہ کسے پوچھیا حضور کیوں رو دے پہ ہو فرمایا میری اماں دی قبر ہے جدو میں نو ویکھے آئے میں نو ایدیا مفاہمہ یاد آ گئی آلے اوے سوڑے ہو باوے جوانے باوے پٹے
وڈا ہے جدی ماں زندہ بیٹھی ہے انہوں چاہیے عزت دی انتہا تک ونی عزت کرے کیونکہ صدا نہ جوانی رہتی ہے نہ صدا زندگی رہتی ہے یہ ساری چیزاں جاندیاں نے تے ماں پیو بھی ٹوری جاندے نے چنگا وہی رہتا ہے جڑا انہاں دی زندگی وچ اللہ نو راضی کر لوے کیونکہ میرے نبی نے فرمایا رب دی رضا ماں پیو دی رضا دے وچ رب دی رضا ماں پیو دی رضا دے اندر تے اس واسطے اگر کسی نو توفیق ملی ہے کہ ماں پیو دی سیوا کر سکدا ہے تے کرنی چاہیے ہے اللہ دی نعمت سمجھ کے خدمت کر دے جاؤ کیونکہ صدا نباغ بول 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 تے صدا نباغ بہار صدا نبا پہ حسن جوانی تے صدا نصحبت یار میرے مصطفیٰ دے علماء رحمت للعالمین نے درس دیتا ہے ماں پیو دی عزت احترام کیویں بجا لے آنا ہے اما دی قبر تے کھڑے ہو کے روئے کسے پوچھیا حضور اتنا رونا اتنی جدائی دے غم کس واسطے میرے نبی میرے آقا نے فرمایا کاش اج میری ماں زندہ ہوتی کاش اج محمد دی ماں زندہ ہوندی حضور تو سفر کی کر دے فرمایا میں نماز پڑھاندا ہوندا مسجد نبی دے اندر اندروں میری اماں دی صدا آندی اندروں میری اماں مینوں آ کے آواز دیندی او میرے محمد بیٹے اپنی اماں دی گل سن جا حضور آپ دیتا روندے ہوئے میرے نبی فرماندے نے میں اپنی اماں دی آواز دے اوتے حاضر ہو جاندا اپنی اماں دی صدا دے اوتے حاضر ہو جاندا اس واسطے کہ ماں راضی ہوے خدا بھی راضی ہو جاندہ انہوں کتاب البرت والصلہ دے اندر ابن جوزی نے لکھے انہوں مسند احمد ابن حنبل دے اندر امام احمد ابن حنبل نے بھی نقل کیتا کہ میرا نبی اماں دی قبر دے ہوتے رویا تے اپنی اماں نو یاد فرمایا میں تو انہوں کہنا چاہنا آج حاجی بڑھ کے کوئی ماں نو نہ سمجھے کہ بے قدر ہو گئی ہے نمازی بڑھ کے ماں نو بے قدر نہ سمجھے عالم تے صوفی بڑھ کے کوئی ماں نو کمتر نہ سمجھے اے ذہن چ رکھ دے جاؤ اللہ تو راضی ہوتا ہے جدوں ماں پیو راضی ہو جاندے کفر تے شرک دا کم آکھن تے اطاعت نہیں کیتی جائے گی اس تو بغیر جو کچھ ماں پیو کہہ دے وہ سب کچھ کرنا پوے گا جو کچھ ماں باپ فرما دے گناہ دے بغیر ہر اچھے عمل تے مباح عمل دے اندر انہاں دی اتباع کیتی جائے گی اے میرے نبی دی شریعت اس واسطے اج دی نوجوان نسل نو پیغام دیندے پئے ہو تہاڈی تعلیم یونیورسٹیاں والی تہاڈی تعلیم کالجاں والی جنہاں تانوں یسر رو کرنا تے سکھا دیتا جنہاں تانوں اظہار رائے دی آزادی دے نام دے اوتے اپنے ٹیچر نو کٹنا بھی سکھا دیتا اپنی ٹیچر نال بدتمیزیاں بھی سکھا دیتیاں لیکن کسے تانوں اے نہ سکھایا کہ ماں پیو نو ایک نظر عزت دی ویکھو اللہ مقبول حج دا ثواب دے دے تُسا یو کے جاون والے تُسا یو کے جا کے اپنے کٹنگ دے سٹائل بنا کے خوش ہو جاون والے کہ ایسا تہذیب بدل گئی ساڑا حلیہ بدل گیا مزاج بدل گیا لیکن میں تانوں کہنا چاہنا جنہاں دی تہذیباں تے تُسا ناز کر دے پئے ہو انہاں اپنے بڈھے ماں باپ نو اولڈ ہوم میں جمع کرا دیتا انہاں دی ماں بھی کرلاندی رہ گئی انہاں دا باپ بھی کرلاندا رہ گیا میں تیرے تو ایک لمحے واسطے سوال کرنا جدوں تیرا بچہ چھوٹا جاؤ جدو سینے لا رہے آؤے اولو جدو اونا بخار تینو بے قرار کر دے وے جدو راتاں نو رونا اونا تینو بے قرار کر دے وے ادھیاں راتاں نو چک کے کدی ڈاکٹر نو آکھے ڈاکٹر میرے بیٹے نو ایک لے کدی مولانا کل جاوے مولانا میرے بچے نو دم کر دے وہ میرے بچے نو نیند نہیں آ رہی اوے تیرے بیٹے دی خاطر تیری راتاں کیا ندرہ اٹھ جائیں تینو بالکل لگے کچھ بھی نہیں کیتا میری راتاں دیا ندرہ قربان میرا بچہ بچنا چاہی دا ہے تے ایہی بچہ ایک لمحے واسطے سوچ وڈا ہو کے تینو آکھے ابا تو کھنگ کھنگ کے ساڑی نندر خراب کردہ ہے ابا تو کھنگ کھنگ کے سانو عذیت دینا ہے ابا تیرا بڑھاپا ساڑے پیسے لوائی جا رہے آئے ایک لمحے واسطے سوچ تینو کیسا محسوس ہوئے گا ایک لمحے واسطے سوچو گی پتر تینو آکھے ابا میں تیرے نال نہیں رہ سکتا میری بیوی
تیرے نال نہیں رکھنا چاہتی میں تیرے تو سوال کرنا تیری کی کیفیت ہوئے کہ آج انہاں بیٹیاں تے بہناں تے ماواں نو بھی آکھا جو آج اپنی ماں نو ستاون والی اپنی سس نو ستاون والی انہاں نو آکھا اج تواڈے تے جوانی ہے کل تواڈے تے بھی بڑھاپا آنا ہے ایویں تواڈے بچے تانوں گھروں دھکے مار کے کڈ دیون بیوی دی خاطر تانوں بیٹا ٹھکرا دے تے تانوں ٹھکرا کے چلا جائے تساں تصور نال رو پیندے ہو میں کہنا چاہنا جے تانوں اپنی اولاد پیاری ہے تے تساں بھی کسے دی اولاد ہو تساں اتنا بھی سوچیا کرو نہ بھی تانوں اتنے درداں نال پالے آئے اج تواڈے کول آسائش آ گئی اج تواڈے کول عافیت آ گئی گیزر آ گیا بتی آ گئی بجلی آ گئی گیس آ گئی ہزاراں سکھ دے سامان آ گئے پر جدوں تواڈے ماں پیو نے تانوں پالیا اس لیے آسائش کوئی پر جس ویلے تواڈے ماں پیو نے تانوں پالیا ایتھے بجلیاں تے ایتھے گیس تے ایتھے ہیٹر تے گیزر تے دولت دی فراوانی کوئی نہیں سی ادو تیرے ماں پیو نے تینوں سردیاں دیاں راتاں وچ جاگ جاگ کے تیری نیند دا خیال رکھیا ہے اج اتنے بے درد بن گئے معاشرے والے اج اتنے بے درد تے بے حس ہو گئے جیڑی ماں نے راتاں جاگیاں جیڑی اماں نے ایدی ہائے دے اوتے پہلی واری ایدی ایک آواز سن کے جناب پوری رات دی نیندر قربان کیتی اج وہی بیٹا ماں دی شکل نہیں دیکھنا چاہتا اجو ہی بیٹا ہے ماں نو نال نہیں رکھنا چاہتا اوے سونےو اے قدرہ تانوں بھی آ جاون گیا صرف ماں دے مرن دی دیر اے قدرہ تینوں بھی آ جاون گیا اج تینوں لگدا ہے کہ ماں اذیت بن کے بیٹھی ہے بس دا جنازہ اٹھن دی دیر تینوں پتہ لگ جائے گا سارا چانن ہو جائے گا کہ کی کیفیت ہوندی ہے اس ویلے تینوں لگے گا کہ میری اندر دی کیفیت کی ہے میں تینوں اکھاں دیکھیا واقعہ دس رہے ہوں کناں دی سنی گل دسدا پیا ایک حاجی صاحب تو پوچھے حاجی صاحب خود ماشاءاللہ اتنے بوڑھے ہوتے والدہ واسطے روندے ہو کس واسطے کیا تانوں محسوس ہوندی ہے کمی ماں دی کہندا ہاں جی کدی ماواں بھی بھلن والی شے ہوندی آ میں کہ تہاڈی اپنی چٹی داڑھی ہو گئی تو پوتریاں والا ہو گیا اس ویلے تیری ماں نے زندہ رہ کے تیرے نال کیڑی محبت دی گل کرنی سی جڑی تینوں ہن نہیں ملدی پئی تے اونے بڑی عجیب گل سنائی انہیں کہ مولانا صاحب میں سارا دن کم کاج چ رہنا میں عشاء پڑھ کے لیٹ گھر جانا جدوں میری ماں زندہ ہوندی سی میں جے گڈی کھڑی کرنی تے اندروں میری اماں نے کہنا میرا فتح محمد آیا ہے جاؤ کے دروازہ کھولو لیکن ہن میں بوہے کھڑکاندا رہنا مینوں 5 منٹ انتظار کرنا پیندا ہے ایک آواز تے جڑی اماں اٹھ کے آ جاندی سی ایک آواز تے جڑی اماں نو اپنے بیٹے دے قدماں دی چاپ محسوس ہو جاندی سی اج مینوں او ماں والی او آواز سنائی نہیں رہندی اج پتہ لگدا ہے کہ گھر دی کی کیفیت ہے اج پتہ لگدا ہے کہ ماں ماں ہی ہوندی ایسے واسطے اس واسطے میرے بیلیو میں کہنا جاواں کہ ماواں نو حقیر نہ سمجھو پیو نو حقیر نہ سمجھو دیا محمد بخش رحمت اللہ علیہ فرما گئے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرے کنڈ خالی تے ماوا باج محمد بخشا آج کون کرے رکھوا میرے نبی دے غلامو جیڑی اماں جی دے قدماں وچ اللہ دے حبیب نے جنت دا پتہ دسیا اج او ماں بچیاں دے ہتھوں بے قرار کدی اے ماں دی قدر ہوندی سی پوچھ قدر حسین کولو او حسین جوان پتر دے لاشے دے ٹکڑے چھوڑ کے بھی اتنا بے قرار نہیں ہویا جتنا ماں دی قبر چھوڑتے ہیں بے قرار ہویا ہے تے ماں دے قبر نو پیراں والے پاسوں بوسا دے کے حسین نے فرمایا سی اماں اج
پتہ چلے آئے ماں دی جدائی کی چیز ہوندی ہے. اماں تیری قبر تو جدائی تیرے بیٹے نو بے قرار کر دی پئی ہے. میرے سرکار دے غلامو کاش کوئی یہ قدر پوچھنی ہے تے کوئی یوسف تو جا کے پوچھے جڑا یوسف بھائیاں دے ہتھوں وکیا تے اتنا بے قرار نہیں ہویا, کھوہ وچ سٹیا گیا تے اتنا بے قرار نہیں ہویا, جس ویلے دا مل لگیا اتنا بے قرار نہیں ہویا. لیکن جدو رات رو کنال نے قبرستان تو یوسف نو بن کے لے جاندے پین تے ماں دی قبر تو یوسف گزرے نے تے کہندے نے ربا میرے رسیاں دے بند کھول میں ماں دی قبر تے جانا چاہتا. رسیاں دے بند کھلے نے تے آپ نے اپنی سواری تو اتر کے چھال ماری ہے ماں دی قبر تے آئے. ماں دی قبر نال جناب یوسف علیہ السلام لپٹ گئے تے ماں دی قبر نو چم کے آندے نے ماں اج پتہ چلے آئے ماں ہی دی ہے. اماں جڑا چہرہ تک کے تو کہندی سے میرا یوسف تے اتنا سونا ہے اے دے مل کوئی نہیں دے سکدا, میرے یوسف دی کوئی قیمت نہیں لا سکدا. اماں تیرے یوسف دا مل 18 روپیے لگ گیا ہے, وہ بھی کھوٹے سکے جڑے چل دے بھی نہیں ہوندے. اماں جڑے چہرے نو چمدی نہیں سے تھکدی اسے چہرے تے تھپڑ مارے گئے. اماں جڑے بچے نو کمرے وچ کلا نہیں سے بٹھاندی اس تیرے پتر نو تیرے کنویں وچ سٹیا گیا ہے. اماں اج پتہ چلے آئے ماواں ہی ہوندیاں کہ باغ دے وچ ہریال توتا اٹھدا ڈالی ڈالی تے ماواں باج محمد بخشا اج کون کرے رکھوا. میرے نبی دے غلام ماما دیا قدرہ بھول گئی ہیں اس قوم نو, ماں پیو دے رشتے آنے وقار بھول گئے اس قوم نو. کاش کوئی انہاں نو سمجھاون والا ہوئے جنہاں رشتے آنو تساں حقیر کر دیتا, جنہاں رشتے آنو تساں ادنا سمجھ لیا. اے رشتے تے بڑے قیمتی, اے رشتے بڑے قیمتی, پر اس قوم نو کیا سمجھایا جائے, اس قوم تک کیا آواز اٹھائی جائے. جنہ نبی دی قدر نہ سمجھیو ماں دی قدر کی سمجھن, جنہ نبی دی قدر نہ سمجھیو نہ ماں پیو دا کی وقار سمجھنا ہے. نبی پاک دے خاکے شایع ہوندے رہے قوم نو شرم نہ آئی. میرے مصطفیٰ دی توہین کیتی گئی قوم بے حس ہو کے بیٹھی رہی. اوے کیویں ماں پیو دا خیال آوے جنہیں ماں پیو دیاں قدراں دسیاں سن جدوں دیاں قدروں تواڈیاں نظراں وچوں ختم ہو جاون تانوں کیویں ماں پیو دی قدر ذہناں وچ رہ جائے. کدی قدر ہوندی سی ماواں نوں وی اس نبی دی, بچیاں نوں وی قدر ہوندی سی. اس واسطے کہ اوندا دین ہی نجات دا باعث بن کے آیا. اس سوال نال بھی گل کردا جاواں, اے پیغام بھی دیندا جاواں قوم نو تاکہ اللہ دے صدقے مائی صاحبہ دے درجے بلند فرما دے. میرے دوستو اس واسطے کسے ماں دے ذکر نال اتنا ثواب نہیں مل سکدا جتنا میرے مصطفیٰ کریم دی عزت دے نال کسے نو ثواب مل سکدا ہے. میرے نبی دی عزت تواڈے سینیاں وچ آ گئی, میرے نبی دی عزت تے احترام تواڈے دل و دماغ وچ اجاگر ہو گئے. سمجھ لو کہ تو بہت بڑا عظیم کم کر لیا. اے او حبیب جدا احترام اللہ نے ساڈے سینیاں وچ بٹھایا. اونچا بولو تو انہیں فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ, اے حبیب ہم نے تیرے لیے تیرے ذکر کو اونچا کر دیا. جیدہ ذکر اللہ نے اونچا کیتا اج اون دے ذکر نو گھٹاون دی کوشش اسرائیل دے کتے بھی کر دے ہون, جرمن والے بھی کر دے ہون. جناب اعلیٰ باقی سارے جتھے جتھے تک صدا انہاں دی پہنچ دی فرانس والے حرامیاں لے کے حداں مکا دیتیاں. مینوں دکھ لگیا اس گل, مینوں اس گل دی تکلیف ہوئی جناب اعلیٰ کہ میرے مسلمان مسلمان ہونے دے باوجود بھی میرے دوستو اس کم دے اندر کوئی اگے نہ آیا کہ نبی دی عزت واسطے آواز اٹھائے. اس نبی دے صدقے تواڈے چہرے نہیں بگڑ دے پے جڑا غاراں وچ روندا رہیا ہے,
یا اللہ میری امت دے توبہ دے بوہے نہ بند کر دے یا اللہ انہاں دی شکلاں نہ بدل دے یا اللہ انہاں دے گناہ متھے تے نہ لکھ دے اللہ دی قسم ہے جے ہفتے والے دیاڑ قوم بنی اسرائیل مچھی دا شکار کرے اللہ شکلاں بدل کے بندر بنا دے اس تو وڈے گناہ اے امت کر دی پھر دی ایسا کر دے پھر دے ذرا غور تے کر جھوٹ بولنا مچھی پکڑن تو بھی وڈا گناہ ہے اے قوم دا بچہ بچہ بوڑھا بوڑھا جھوٹ بولنا ہوئے زمینہ تے قبضے کر دے اور مسلمان اے مچھی پکڑن تو وڈا گناہ ہے کسے دیا اسنا لٹتے اور مسلمان اے مچھیاں پکڑن تو وڈا گناہ ہے میں کہنا چاہنا سونے ہو اتنے وڈے وڈے جرم کر کے تیرے واسطے توبہ دا در کھلا ہے تیری موت تک تاکہ تو لوگاں دے حق لوٹا کے اللہ والا جا اللہ بھی راضی مدینے والا بھی شکلہ نہیں بدل رہی تیرا میرا کمال نہیں نبی دی دعا دا کمال اس واسطے سردار نے آکھیا سی مہربانا سلطانا زی شانا وڈے کرم کمائے بھلا ہوئی ککھاں وچ رل دے سن بخت میرے ککھوں لکھ بنایا بھلا ہو کلر شور زمین چ مہربانا بوٹے کرما دے لائے بھلا ہوئی پتہ سارا سردار نو کیتے آندا پردے ایباں تے پائے بھلا ہوئی اچھا بولتا جیڑے نبی نے عزتاں دسیاں کہ ماں دی قدر کیا ہے بیٹی دی قدر کیا ہے بہن دی قدر کیا ہے بیوی دی قدر کیا ہے رشتہ دار دی قدر کیا ہے پیو دی قدر کیا ہے ہمسائے دی قدر کیا ہے جس مصطفیٰ نے ساریاں قدر دسیاں قدر نہیں رہی تے اسے نبی دی نہیں رہی اج بچے نو بھی خبر نہیں ہے کہ مصطفیٰ دا وقار کی جوان نو نہیں بوڑھے نو نہیں جیڑے بچیاں تے میرا نبی ترس کر گیا رحم فرما گیا ہاتھ شفقت دے رکھ گیا تے کہہ گیا میرا امتی نہیں ہوئے گا جڑا نکے ساڑے دی عزت نہیں کردہ نکے ساڑے تے شفقت نہیں کردہ وڈے دی عزت نہیں کردہ لیسا منا من لم یوکر کبیرانا ومن لم یرحم صغیرانا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم جڑا نبی بچیاں تے وڈیاں دی عزتاں دسے اج اون دی عزت قوم بھول جائے جڑا اس قوم دے بڈھے بابے دی عزت رکھ گیا کہ میرا نبی فرماتا ہے جنہیں محمد دی امت دے کسے بوڑھے دی عزت کی تھی انہیں سمجھو میں محمد دی عزت کی کسے دی چٹی داڑی والے دی آج قدر تے صدقہ میرے مصطفیٰ دائی آج اگر کوئی قدر نہیں کردا پیا اس ظالم نو میرے نبی دی شریعت دا پتہ کوئی نہیں ورنہ میرا نبی تے ساریاں قدر پہلے ارشاد فرما دے اچھا بولتا صحیح ذرا میرے سرکار دے غلامو میں تے صرف اتنا کہنا چاہنا ہوں کہ بھاویں 7 حج کر لو بھاویں 50 حج کر لو بھاویں 100 حج کر لو یہ اللہ دے حبیب دی محبت نہیں اطاعت نہیں ماں پیو دی خدمت تے تواضع نہیں تے یاد رکھ لو کدی اللہ رسول دی بارگاہ دے اندر بھی قبولیت دیاں مہراں لگ سکدیاں اچھا تبو پر افسوس جنہیں آواز اٹھانی سی تے صدا دیڑی سی آج آواز بھی انہاں دی بند ہوندی پئی ہے اچھا بولو تو ایسا ہے بھائی جان کہہ رہے سن کہ سیاسیاں نو کچھ نہیں کہنا بھی سیاسیاں نو آکھو یا تے مذہب نو کچھ نہ آکھو اساں بھی کچھ نہیں کہنا کنجراں دے سپیکر چلن کتے والے دے سپیکر چلن بیل دوڑ دے سپیکر چلن تے مسجد دا سپیکر بند ہوئے اچھا تو بولو تسی کدی انہوں نے بھی کچھ آکھیا ہے جو سیاسیوں کچھ حیا کرو ادوں تے تہاڈی زبان چپ ہوندی ہے مولانا نو درس دیون پہلے ذرا کچھ اے بھی سوچ لیا کرو اگر ساڈے سپیکر نال
زنا ودیا ہے، شراب ودیا ہے، پولیس والے نے رشوت لینی شروع کیتی ہے، پٹواری نے رشوت لینی شروع کیتی ہے، تحصیلدار نے حرام کھانا شروع کیتا ہے، وزارت مال والے نے حرام شروع کیتا ہے، قبضہ گروپ والے ودے نے یونیورسٹیاں تے کالجاں وچ بے پردگی تے بے حیائی تے زنا پھیلے، بند کر دیو، ساڈے گلے لا دیو، زیادہ بہتر ہے بچ جاؤ گے۔ تے جے ساڈے وجہ تو اے چیزاں نہیں ہو رہی بلکہ ساڈی وجہ تو انہاں وچ رکاوٹ کھڑی ہوندی پئی ہے، تے بے حیائی روکو، نبی دے دین دی آواز نہ روکو، اچھا بولو۔ پھر آ کے اے تے جان بوجھ کے ساڈی روٹی روزی حرام کرن والی گل ہوئی کہ تواڈے کولوں نذرانے تے لئیے وڈے وڈے، ایتھے آ کے تے حق بھی نہ بولیے تے چاپلوسی کر کے تر جائیے، تے ایدے تو تے بہتر ہے کہ پھر کوئی دیہاڑی کر لوے بن۔ اے زبان بندی کر کے تے چاپلوسی کر کے جے روٹی روزی کمانی ہے تو اس تو بہتر ہے کہ پھر بندہ دیہاڑی کرے، پھر دین نبی دے دین نو آڑ بنان دی لوڑ کی، ایتھے بیٹھن دی ضرورت ہی نہیں۔ خدا دی قسم ہے دنیا دا اعلی تو اعلی عہدہ سانو حضور علیہ السلام دی عزت تو کائنات دا کوئی وڈے تو وڈا عہدہ غافل نہیں کر سکتا۔ جتنی مرضی وڈی لالچ، جتنی مرضی وڈی دھمکی دیتی جائے، سرکار دی عزت تے کدی سمجھوتا نہیں ہو سکتا۔ اور جس بھی بندے نے کلمہ پڑھیا ہے، جیدے سینے وچ رتی ایمان دی ہے، باویں داڑھی اللہ تے باویں داڑھی مننا ہے، لیکن ایک گل ضرور ہے، اگر رتی ایمان دی تے غیرت دی سینے وچ موجود ہے، انہوں ماں پیو تو زیادہ نبی دی غیرت ہوندی۔ جیڑی ماں دے پیٹ وچ 9 مہینے گزارے، 9 مہینے جی دی وجہ تو تکلیفاں تو بچے ہاں، اس ماں دی تے اتنی قدر ہے کہ ایک گالی کوئی ماں دی دے وے چودھری نو برداشت ہوندی؟ اچھا تا بولو، ملک صاحب نو دے دیو، جٹ صاحب نو دے دیو، گجر نو دے دیو، جنہیں 9 مہینے تیری پیٹ رکھ کے حفاظت کیتی ہوندی تے تو گالی نہیں سندا، تے جیڑا غاراں دے اندر رو رو کے تیرے واسطے دعاواں کردا رہے، انہوں کوئی گالیاں دے اندر ہے تو سندا رہے، جیڑا دنیا تے آوے تے دعاواں منگدا آوے تے دنیا تو پردہ کرے تے اس ویلے بھی دعاواں کردا جائے، اس ویلے بھی فرمائے یا رب حبلی امتی، یا اللہ میری امت میرے حوالے کر دے، اچھا تم میری امت رو معاف چکر، جڑا اتنا کریم ہوئے وہ بھی بھولیا جا سکتا۔ بولو تو صحیح سونے ہو، اس واسطے سونے ہو اساں تے اس گل تے سودے بازی نہیں کر سکتے، اساں تے واضح کہنا چاہنے ہیں جناب، اج اگر نوجوان نے بزرگ بچہ اس گل دا تہیا کر لوے، انہاں محفلاں دا مقصد یہ ہے جتھے اساں خون دے رشتیاں دی عزت دسن واسطے آنے ہو، اوتھے نبی دے رشتے دی قدر بھی دسن واسطے آنے ہو کہ ماں پیو دیاں قدراں دا کچھ پتہ نہ ہوندا، جے آمنہ دا لال نہ ہوندا، بہناں دیاں قدراں دا کچھ پتہ نہ ہوندا، بوڑھیاں اماں دی قدر دا کچھ پتہ نہ ہوندا، بوڑھی اماں دے وقار دا کوئی پتہ نہ ہوندا، جے مصطفیٰ دی عزت دا پتہ نہ لگے، اللہ دی قسم مومنو، میں آنا اس تو اڈا بے غیرت پیر تے مولوی نہیں جڑا نبی دی عزت واسطے نہ بولے، اس تو اڈا بے شرم پیر کوئی نہیں جڑا نبی دی ناموس واسطے نہ بولے، پیر بھی اوہی چنگا ہے جڑا حضور دی عزت واسطے زندگی تے موت دونوں نو لازم ملزوم کیتا ہوئے، جیدہ جینا بھی نبی واسطے، جیدہ مرنا بھی نبی واسطے۔ اچھا بولتا صحیح میرے مصطفیٰ کریم نے علامو، اج قوم اس واسطے ساڑھے تے دلیر ہو کے، اج قوم جناب اس واسطے تمام کفار دی قوم ساڑھے تے حملہ اج انہوں نے پتہ لگ گیا ہے ساڑھے وچ خالد بن ولید جیسا کوئی نہیں رہ گیا، اج انہوں نے پتہ لگ گیا ہے انہوں وچ محمد بن قاسم ورگا کوئی نہیں رہ گیا، انہوں نے پتہ ہے صلاح الدین ایوبی ورگا کوئی نہیں رہ گیا، انہوں نے پتہ ہے نور الدین زنگی ورگا کوئی نہیں رہ گیا، اس واسطے ساڑھے آقا دی توہین ہوئے تے وڈے وڈے جلوس کٹ کے آقا دی توہین کیتی جائے تے قوم ساڑھی بے شرم بن کے بیٹھی رہے، بڑے افسوس دی بات میں آنا چاہتا مومنو، ایک واری تے سوچیا دا، ایک واری تے خیال کیتا دا کہ اے عرب دا معاشرہ جتھے میرا نبی آیا اتھے تے ماما نو بیویاں دی طرح زنا کر کے بیویاں دی طرح جناب اعلیٰ رکھیا جاندہ سی تے ماما نل زنا ہوندہ سی تے بیویاں تے ماما وچ فرق نہیں سی سمجھا جاندا، اوتھے تے پیو دے مرن تو بعد ماما نو اپنے قبضے وچ رکھ لیا جاندا سی، اوتھے تے ماما دی سودے بازیاں ہوندیاں سن، اوتھے تے بیٹیاں زندہ ترگور ہوندیاں سن، اوتھے تے انسان تے جانور تے درندے وچ فرق نہیں سی، ایتھے
میرے مصطفیٰ نے دسیا اے رحمت للعالمین نے دسیا ہے کہ ماں پیو دے چہرے تے نظر پاؤ گے اللہ حج دا ثواب دے گا اے تے انہیں دسیا ہے پیو جنت دے دروازے وچوں ایک دروازہ آج تیرا دیار دا دروازہ ہوئے لکھ روپے دا تیرے دروازے تے بچہ لکیر چا مارے تو بیٹے دے منہ تے تھپڑ مار دینا تینو تمیز نہیں لکھ روپے دا دروازہ خراب کر دیتا ہے میں کہنا چاہنا دیار دی لکڑ دا دروازہ تینو اتنا پیارا ہے تے پیو تیرا جنت دا دروازہ ہے انو تیری بیوی بے عزت کر دی روے تے تینو حیا نہ آوے انو تیرے سسرال والے بے عزت کرن تینو حیا نہ آوے انو تیرے محلے دار بے عزت کرن تینو شرم نہ آئے تے ڈب کے مر جانا چاہیے میرا نبی انہاں دیاں قدراں دس کے آئی میرے آقا دے کے شکایت لائی سی ایک بندے نے حضور میرا پیو میرا مال اجاڑ دینا ہے میرے نبی نے فرمایا انت و مالک لابیکا تو بھی تے تیرا مال بھی تیرے پیو دا ہے جے میں چاہے تیرے نال سلوک کرے جے میں چاہے تیرا مال ضائع کرے کوئی پیو دے کے آواز نہیں اٹھا سکدا او قدراں کتھے چلیاں گئیاں وہ تو سب پڑھے لکھے صدائے پڑھے لکھے صدا کے بھی تو جاہلاں تو بدتر عمل کیتا جے اگر ماں پیو نو ناراض کیتا تے جے ماں پیو راضی ہو گیا کسے تے جے ماں پیو دا بڑھاپا ویکھ کے کسے دے متھے تے وٹ نہیں آیا سمجھ لو دی دنیا بھی سمر گئی ہو دی آخرت بھی سمر گئی میں اتنا کہنا چاہنا ساڑھے تو ہزاراں سونے بچے ساڑھے ماں پیو نے ساڑھے بچپن دے اندر ویکھے لیکن کسے دا سونا بچہ ویکھ کے اپنے کوجے بچے نو ماں پیو نے دھکے نہیں مارے کسے دا چٹا بچہ کالے پتر نو ماں پیو نے دھکے نہیں مار دیتے کسے دا خوب رو بیٹا ویکھ کے اپنا بچکل بچہ ماں نے نہیں چھوڑے اس واسطے کہ ماں پیو واسطے جگ تو سونا ہوئی ہے جنہاں نو انہاں جنم دیتا ہے جنہاں نو انہاں پال کے بڑا کیتا ہے اس واسطے بوٹا گجراتی کہہ گیا ہے کہ بچے کال کچھ جیوی ہون بھاویں ماں پہ نال پیار دے پال دینے شالا نظر نہ لگے او پہ آکھن نقش سونے ساڑے لال دینے انہاں واسطے تو سارے جگ تو سونا ہے کیونکہ انہاں تینو جنم دیتا تینو جنم دے کے تیری ماں نے تینو محبتاں نال چاہتاں نال بڑا کیتا ہے تینو محبتاں تے چاہتاں تے عظمت نال تیری رکھوالی کیتی ہے تیرے تے اللہ نے فرض قرار دیتا ہے انہاں دی اتباع کرنا اللہ نے تیرے واسطے لازم قرار دیتا ہے ماں پیو نال حسن سلوک کرنا اس واسطے اللہ نے اپنی عبادت دے نال ماں پیو دے بارے حسن سلوک دا درس دیتا ہے کہ عبادت بھی ہوندی قبول جیندے تے ماں پیو راضی اچھا بولتا صحیح تے کوئی جناب اج ماواں نو دے وے جھڑکا باہر لوگاں نال کھل کے ملن والا ہنس کے ملن والا باہر لوگاں واسطے مسکراہٹاں دے تبادلے کرن والا گھر آندیاں سمیت اہل خانہ نال بدتمیزی کرن والا اوندا کوئی خوش اخلاقی والا عمل اونوں فائدہ نہیں دے سکدا چنگا وہی ہے جڑا اپنے اہل خانہ نال بھی اچھا سلوک کردا ہے کیونکہ میرے نبی نے فرمایا تواڈے وچوں وہی چنگا جڑا اپنے اہل خانہ نال اچھا سلوک اچھا بولو یہ بھی غلط فہمی دور کرتا جا کچھ لوگوں کا یہ بھی دماغ خراب ہوتا ہے وہ سمجھتے ہیں کہ شاید ماں پیو دے آنکھیں لگ کے بڈی نو کٹی آؤ نہ ماں پیو دے آنکھیں لگ کے بیوی تے ظلم کر نہ بیوی دے آنکھیں لگ کے ماں پیو تے ظلم کر بیوی دا حق اتنا دے جتنا اللہ نے انہوں دیتا ہے تے ماں دا حق اتنا دے جتنا اللہ نے انہوں حصہ بڑھایا کہ مسلمان ظالم نہیں ہوتا حق مارن والا نہیں ہوتا حق دیون والا ہوتا اس واسطے خوش اخلاقی دے حقدار سب تو پہلے اہل خانہ مرن تو بعد تیری نیکی تے بدی دا اگر فیصلہ ہونا ہے تیرے اخلاق دا وہ تیرے والدین نے تیرے عزیز و اقربا نے کرنا تیرے اہل خانہ نے کرنا تیرے والدین نے کرنا ہے کہ تو انہاں نال کیسے اخلاق نال رہے ایم پی اے صاحب دے گئے ایم این اے تے وزیر اعظم دے گئے تے تو جھک کے سلام کیتا مسکراندا گیا اخباراں میں تیرے فوٹو بھی مسکراندے آئے
تے ماں دے سامنے آندے تو منہ بنا لوے، اس تو وڈی زیادتی اور ظلم کوئی نہیں ہو سکتا۔ چنگا پتر وہی ہے، حلالی پتر ہوئے، اچھا تو بولو، حلالی پتر ہوئے جنہوں اپنے ماں باپ دا خیال رہے تے تھکے تے کوئی نہیں۔ میں 10-15 منٹ میں مزید تواڈے لواں گا اس واسطے کہ ہن تسی آئے ہو، اتنی ملک صاحبان نے اتنی محبت نال بلایا ہے تے میں تانوں ہن آکھاں کہ بھی ہن تسی چاولاں دی پلیٹ پیچھے مولوی نو چھوڑ کے چلے جاؤ تے بہت بڑی زیادتی ہے۔ اونچا بولو تو صحیح۔ اے بھی میرا یقین ہے کہ تساں لنگر واسطے نہیں آئے، تساں حضور دے ذکر واسطے آئے، کیونکہ ہر بندہ اپنے گھر وچ روٹی کھا کے آندا ہے۔ ایتھے اتنے لوگاں دا ہجوم چاولاں دی پلیٹ واسطے نہیں ہے، اے مصطفیٰ دے ذکر واسطے۔ اونچا بولو، مصطفیٰ دے نوکرو، اپنے رویے تے کردار نال، اپنے عمل تے فعل نال یہ ثابت کرو کہ تساں واقعی رسول دے عاشق۔ اے آواز میری گھراں وچ پہنچدی پئی تے ماواں بہناں بیٹیاں نو آکھاں تساں اپنی نسل دی تربیت کرو تے اس بنیاد تے کرو کہ تہاڈا بچہ وڈا ہو کے عاشق رسول بنے۔ اچھا بولو، کیونکہ حق اگر ماں پیو دا ہے اولاد دے اوتے تے کچھ اولاد دا بھی حق ہے ماں پیو دے اوتے۔ جڑا اولاد دے حق ادا نہیں کرے گا وہ بھی اللہ دے حضور مجرم ہوئے۔ بچے نو اے بی سی ڈی ساری سکھا دے ہو، بچے نو جناب فر انگریزی ماشاءاللہ اتنی سونی بولن ساڈی قوم، ایسی ٹاپ دی انگریزی سکھ گئے کہ پہاڑی بولنی نہیں آندی، انگریزی بولنی آندی ہے نا، اتنی ہیوی انگلش کہ انگریزاں نو انگریزی پڑھان دے قابل ہو گئے۔ لیکن قرآن جڑا ساڈے گھراں وچ آیا وہ اتنا بھی پڑھنا نہیں آندا کہ ماں پیو دے ختم واسطے بھی قرآن پڑھ سکدا۔ مسلمانوں، جیڑی چیز پڑھن والی سی وہ تے گئی ٹھکرائی تے جیڑی ادنا چیز سی وہ بن گئی آلہ۔ آؤ میں تانوں 1400 سال پہلے لے چلاں، تانوں دساں کدی ماواں نو اپنے پتراں تو زیادہ حضور دی عقیدت تے محبت زیادہ عزیز ہوندی۔ تھوڑا اونچا بولو، میرے مصطفیٰ کریم نے بولا اج ماں بچے نو سویرے سکول واسطے تیار فرماوے، سارے کم جناب ٹائی شائی بوٹ تک سارے عمل جناب جلدی جلدی ٹائم تے سر انجام دے، لیکن او ماں بچے نو فجر دی نماز واسطے نہ اٹھاوے۔ انتہائی افسوس والا عمل ہے۔ کوئی اس ماں تو پوچھے اللہ دی بندی کدی سوچے آئی تیرا بچہ سکولے نہ گیا، تیرے سکول دے نمبر گھٹ گئے، ہو سکتا ہے دوسری تیسری پوزیشن تے یا پاس دی پوزیشن تے آ جائے، لیکن اگر تیرا بچہ نبی دے دین تے نہ آیا، قبر دے اندر فیل ہو گیا تے اس ویلے نہ کی بنے گا۔ آؤ کدی انہاں ماواں دے لہجے تے رویے تے غور کرو۔ تبوک دا موقع ہے، میرے رحمت عالم صدا دینے پینے، اللہ دے راہ وچ اپنی جاناں تے مال آ کے خرچ کرو تے اس ویلے عورتاں آئیاں، ایک عورت نے اپنے کٹے ہوئے بال، اتنے لمبے وال نے اودے قد تو زیادہ بڑے وال، اودی رسی وٹ کے لے آئی ہے، حضور نو آ کے دتی ہے۔ حضور میرے گھر پیسے نہیں سن کے میں پیسے لے آندی، میرے گھر دانے نہیں سن کے میں وہ لے آندی، ایک بال ہی میری زندگی دی بہت بڑی دولت انہوں کٹ کے لے آندا ہے۔ لجپالا جڑے صحابی دی سواری دی رسی نہ ہوئے انہوں رسی بناون واسطے میرے وال انہوں دے دے آئے، کچھ نہ کچھ میرا بھی حصہ آ جائے گا۔ ایک ماں آئی ہے جڑا 6 مہینے دا بچہ لے کے آئی، اچھا بولتا صحیح، 6 مہینے دا بچہ لے کے آئی، ایویں سامنے رکھے آئے، صحابہ پوچھن لگے اے کی کرے گا، اے تے ٹرن جوگا نہیں ہے، تے لڑن جوگا نہیں ہے، تے اٹھن جوگا نہیں، ہاتھ تے تلوار نہیں پکڑ سکدا، تیر نہیں چلا سکدا، تے اس ویلے او اما رو پئی ہے۔ ہاں میں جاننی ہاں میرا بیٹا لڑ نہیں سکدا، میں جاننی ہاں میرا بیٹا تلوار بھی نہیں اٹھا سکدا، لیکن اونوں دے دے آج جدے ہاتھ تے تلوار تے ہوے لڑن واسطے پر دشمن دے تیراں نو روکن دی ڈھال نہ ہوئے، اے اوڈو دے دیا جے جدو دشمنہ دے تیر آون گے میرے بیٹے نو اٹھا کے سامنے کر دے گا، کوئی 2-4 تیر تے میرا بچہ اپنے بدن تے سہ جائے گا، قیامت دے
آڑے اللہ کریم نے جدو سوال کرنا ہے جدو میرے رب نے پوچھنا ہے او میری بندی میرے واسطے کی لے آئی ہے تے اس ویلے میں آکھن والی ہوواں گی ربا ماواں نوں سب تو زیادہ پتر پیارے ہوندے نے میں تے اپنا پتر بھی تیرے یار دی زندگی دی نظر وار کے آ گئی ہوں شاید اس واسطے کسے ترجمہ کیتا کہ بے شک پتر ٹھنڈ اکھیاں تے گھر دا نور اجالا پر نہ تو او پیارا مینا جی سونی زلفاں کدی ماواں دیاں اے تربیتاں دیاں سن کہ حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دی ماں اتنے بڑے عظیم صوفی تے ولی اللہ دی ماں اپنے بیٹے نو محبت دے نال 4 سال دی عمر دے اندر جدوں مدرسے لے آئی تے مدرسے دے اندر تشریف لے آ کے قاری صاحب نو آندی ہے قاری صاحب میرے بچے نو قرآن پڑھا دیو میں چاہنی ہاں جدوں میں مر جاواں میرے پیچھے میرا پتر قرآن پڑھدا ہو اچھا تو بولو اچھا بھئی یہ گل دسو کہ جتنے درد نال بیٹا پڑھ سکتا ہے کوئی غیر پڑھ سکتا ہے بولو تو کوئی ایم پی اے کوئی ایم این اے کوئی مولوی کوئی پیر کوئی نعت خان کوئی پڑھ سکتا ہے جب مولوی دے کہ اتنا بڑا پرچہ آندا ہے مولوی صاحب اتنے 100 ختم تے اتنے 1000 یاسینہ کدی کسے پوچھا ہے چودھری صاحب ملک صاحب گجر صاحب راجہ صاحب ان 400 ختمہ وچ تو ماں واسطے کتنے سپارے پڑھے نے اچھا تو بولو ایک اور مولوی نہیں آکھے گا اے فاروق الحسن ہی آکھے اچھا تو بولو اے اس واسطے کہ جتنے درد نال بیٹے نے ماں واسطے تلاوت کرنی ہے غیر کر ہی نہیں سکتے اے تے وہی کرے گا نا جن دے سر تو سایہ اٹھ گیا ہے اے تے وہی کرے گا جنوں دعاواں دین والی ٹر گئی اس واسطے آکھنا چاہنے ہیں کہ غیراں تے انحصار نہ کرو اپنا تعلق بھی قرآن نال جوڑو تسا خود جتنے درد نال پڑھ کے کوئی نیکی بھیجو گے اللہ تہاڈی اس تلاوت تے دعا دا صدقہ تہاڈی اماں دے درجے اونچے فرما دے اونچا بولو اے خوشبو والے نوں 100 روپیہ وچ دیو تے پتر مینوں خوشبو تو الرجی ہے تو اون جی پھیرا لا لے کوئی وچ اگر کوئی ستا پیا ہوے تے اون دی ناساں 2-3 شاور مار دے ایویں کیوں خراب کردا پیا تو تیری بڑی مہربانی پہلے مینوں نظر لگا ہے تیری بڑی مہربانی دروشی پڑھو صلوات و سلام علیکم بس ٹھیک ہے اٹھا دو اے تے انہاں دی خدمت کریا کرو بیچارے تواڈے کول آندے نے مولوی تے نعت خان تے نذرانے لے جاندے نے اے بیچارے درویش چنگا ہے کہ چلو محفلاں وچ آ کے ٹکر کماندے نے چوری نہیں کردے ٹھگی نہیں کردے فراڈ نہیں کردے میٹر پٹھے نہیں کردے اچا تو بولو بتی چوری نہیں کردے فرداں دے پیسے نہیں لیندے ووٹاں دے پیسے نہیں لیندے روڑاں دے پیسے نہیں لیندے کوئی ٹینشن نہیں اس واسطے انہاں لوگاں دی خدمت زیادہ ضروری ہے ذرا اچا بولو میرے مصطفیٰ دے علماء آئیے قاری صاحب میرے بچے نو قرآن پڑھاؤ قاری صاحب نے بچھایا ہے پڑھو بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ تو شروع کیتا 14 سپارے پڑھ دی مولوی صاحب حیران نے حضرت جی پڑھن آئے ہو کہ پڑھاون آئے ہو اے 4 سال دا نکا بچہ آندا ہے حضرت جی میں پڑھا نہیں آیا ہوں لجپالا گزارش ہے 14 سپارے میری اماں نو زبانی یاد جدو لوری دین دی سی قرآن پڑھ دی سی سلان دی سی قرآن پڑھ دی سی اٹھان دی سی قرآن پڑھ دی سی لیکن لجپالا انہوں اس تو زیادہ یاد نہیں سن میں نو تاڑے کو لے آئی آپ نے قرآن شروع کیتا شام دا وقت آیا چھٹی دا اے درمان گھر وچ نواں پلان بنایا ہے اج بچے نے آنا ہے اج نہ تعلق رب نال جوڑنا ساڑیاں ماواں پتروں نو کارٹون دے حوالے کرنا لیا ٹی وی دے حوالے کرنا لیا جناب والا گیم تے اپنے بچیاں نو کوئز مقابلے دیا ویڈیو دکھاون والی لیکن ایک ایسی اماں ہے جڑی اپنے بچے دا تعلق اللہ نال جوڑ دی پئی ہے ایک ایسی اماں ہے جڑی اپنے بچے نو فرما دی پئی ہے ہاں بیٹا بھوک لگی ہے کیا ہاں بھی بڑی بھوک لگی ہے فرما پتر جدوں میں مر جاواں گی پھر کیندے تو روٹی منگے گا آکھیا ماں پتہ کوئی نہیں فرما اج میں تینوں طریقہ دستی جاواں کہ میں مر بھی جاواں تے تو بھوکا نہ رہے تینوں ٹائم تے روٹی ملے ایسی ہستی نال تیرا تعارف کرا دیواں جا ذرا وضو کر کے آ بچے نے وضو کیتا ہے ماں نے مصلی تے کھلار کے فرمایا 2 نفل پڑھ صلاۃ الحاجات 2 نفل پڑھے نے بچے ہن ماں کہندی ہے دعا مانگی یا اللہ
تو بکھیاں نو روٹی دیون والا، پیاسیاں نو پانی دیون والا، پرندیاں نو تو رجاون والا، جنگلاں والیاں نو تو رجاون والا، مچھیاں نو تو رجاون والا. سادی سادی دعا جڑی بچے نو یاد ہوئے، کہندا یا اللہ سارے نو تو رجاون والا، مینوں بھوک لگی ہے مینوں بھی روٹی دے. اے دعا منگوا کے ماں نے پہلے روٹی اندر رکھ کے اوتے کپڑا پایا سی تے فرمایا جا کمرے دے اندر تیرے واسطے اللہ نے روٹی بھیج دتی ہونی ہے، کپڑا ہٹاوے گا تینوں اللہ نے روٹی جڑی دینی ہے تیرے سامنے آ جائے. آپ آئے، آپ نے کپڑا ہٹایا، روٹی مل گئی. ہن روزانہ ماں پہلے روٹی پکا کے اوتے کپڑا پا دے، پھر بچے نو نفل پڑھاوے، پھر بچے تو دعا منگوا کے اندر بھیجے. ایک دن ماں کدے عزیزاں وال کم گئی ہے تے جس ویلے خواجہ صاحب دی آمد دا وقت آیا ہے، آپ دی والدہ رو پئیاں نے، ربا میرے سالاں دی محنت برباد نہ ہو جائے، میرے راتاں دا جگراتا برباد نہ ہو جائے. اج میرے بیٹے نو، اج میرے بیٹے نو اگر روٹی نہ ملی تے میرے بیٹے دا مان ٹوٹ جائے گا. وہ سوچے گا میری ماں میرے نال جھوٹ بول دی ہوندی سی، ربا اج میرا بھرم رکھ لے، اج میری عزت رکھ لے. ادھر جناب دعا ماں نے کیتی ہے. خواجہ صاحب گھر تشریف لے آئے. ماں کچھ دیر بعد جدو دیکھ دی ہے خواجہ صاحب مسلے تے لیٹے پے، حضرت خواجہ قطب الدین بختیار کاکی دی اماں نے جلدی جلدی روٹی پکائی، کمرے وچ رکھ کے اوویں اوتے کپڑا پایا ہے تے بچے نو اٹھایا، اٹھا کے کہنی اٹھ میرا بچہ روٹی کھا لے. آکھیا اماں روٹی تے میں کھا لئی. وے بیٹا کنے کھوائی ہے؟ آکھیا اماں تو نہیں سی طریقہ دسیا، اوے اماں میں وضو کیتا ہے، اماں اوے میں کھڑے ہو کے نفل پڑھے لے، اماں اوے دعا کر کے اندر گیا. پر ہمیشہ دیاں روٹیاں وچ تے اج دی روٹی وچ بڑا فرق ہے. اماں جتنی چنگی روٹی اج لبھی ہے، اماں جتنی مزیدار کھانا اج ملیا ہے، تیرے پتر نو ایویں دا مزیدار کھانا کدی نہیں ملیا. اماں تو کلی روٹی دینی سے، مینوں پھل بھی لبے، مینوں شربت بھی ملیا، مینوں کھانا بھی ملیا. تے ماں سجدے وچ پے گئی. اینو دنیا قطب الدین بختیار کاکی آکھن والی تے کاکی کاک فارسی زبان وچ روٹی نو کہندے نے. تے اللہ نے اینو ایسا رتبہ دیتا کہ ایسا ولی اللہ بنیا، دروازے تے کوئی مسکین تے فقیر آ جانا تے سوال کرنا اللہ دے نام تے کچھ دے دے، گھر وچ کچھ نہ وی ہونا تے بابے نے ایویں ہاتھ اٹھانے فضا وچ، ہاتھ جانے تے خالی ہونے، واپس آنے تے تازہ روٹی ہونی. اس واسطے لقب پہ گیا قطب الدین بختیار کاکی. تے کسے بھی بیٹے وچ اگر کمال آندا ہے تے پہلا کردار ماں پیو دا ہوندا ہے. ایسا ہے؟ تھوڑا اونچا بولو. اس واسطے سونےو ساڈی یہی گزارش ہے، ساڈی یہی التجا ہے، انہاں رشتیاں دی پہچان کرو. میرے نبی نے فرمایا افشوا السلام، اطعموا الطعام، صلوا الارحام، وصلوا باللیل والناس نیام. کہ تساں بھکھے نو کھانا کھلاؤ، جنہوں جان دے ہو نہیں جان دے سلام کرو، رشتہ داراں نال اچھا سلوک کرو. دنیا ستی ہوے راتاں نو اٹھ کے نماز واسطے کھڑے ہوو، جنت سلامتی دے نال داخل ہو جاؤ گے. اونچا بولو. اے جی کیا عورت قبرستان میں جا سکتی ہے یا نہیں؟ جی جویں دیاں اج کل جاندیاں نے ایویں تے بالکل نہیں جا سکدی کہ منہ کھلے ہوئے نے تے جدو دل کیتا منہ چک کے قبرستان چلی گئی. بالکل حرام ہے، حرام ہے، حرام ہے. اعلی حضرت نے باقاعدہ طور دوتے ایک رسالہ لکھیا جن اندر انہاں تمام روایات دا تجزیہ بھی فرمایا ہے جو اما عائشہ پاک دی زیارت قبور دے حوالے نال جو سوالات کیتے جاندے نے. اگلی گل یہ ہے کہ اگر کبھی جنہاں جاون دی بھی اجازت دیتی ہے انہاں ایک سخت ترین پردہ ہوئے کہ دیکھن والے نو پتہ نہ لگے کہ اے جوان عورت ہے کہ بوڑھی عورت ہے. ایسا پردہ ہوئے تے نال جائے اوندا کوئی محرم بیٹا جائے، میاں جائے، باپ جائے، کوئی ایسا عزیز جائے جڑا اون دی عزت دا محافظ ہوئے. ایسی صورت جا سکتی ہے. اس تو علاوہ کسی صورت دے اندر اگر تساں آکھو تے او ممنوع ہے. تے خاص طور تے میلیاں تے عرساں تے جڑے حالات ہوندے نے تواڈے کشمیر وچ بھی تے ساڈے پاکستان وچ بھی، داتا دربار لا لو یا اینی ون کوئی دربار لا لو، ایویں دی حالت وچ بالکل ناجائز ہے. جڑا پیر دعوت دیندا ہے او زیادتی کردا ہے، او گناہ کردا ہے. جڑا لے کے جاندا ہے اس تو وڈی بے شرمی والا کم کردا ہے. تے بے پردہ پیر دے سامنے زنانی نو لے جانا بالکل گناہ ہے، شریعت دی اجازت نہیں دیندی. اللہ مینوں تانوں عمل دی توفیق دے. آخری شعر بوٹا گجراتی دا پر پہلے وعدہ فرماؤ نماز پڑھ سو. اونچا تو بولو.
داڑھی شریف رکھو تھوڑی انشاءاللہ بولی اس واری. ہاں جی داڑھی شریف رکھو چہرے تے، اے زیور ہے تہاڈا قبر وچ بھی نال جائے گا. قرآن پڑھو گے اچھا تو بولو. اے پڑھن واسطے آیا ہے، اے قسم چکن واسطے نہیں آیا. اس واسطے انہوں پڑھو، اپنے عقائد دی نظریات دی ترجمانی اللہ دے قرآن اور مدینے والے دے فرمانے چو کرو. اللہ میری تہاڈی حاضری قبول فرمائے. آمین. بلکہ پڑھ دی اونچا بولو. جڑے کن سمران نا تیرے اج مناوی باویو ہاریاں نے جڑے تریس دے سن دید نو دن راتی اج مناوی باریاں نے جدو باوچ خزان وار کھوئے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے محبت بوٹیا اے جگ دا پیار جھوٹا. کملی والے دیا سچیاں یار. اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے. لنگر بھی